اور پوری کائنات دا سردار بنایا ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دا نام اتنی شان والا ہے، اتنی عظمت والا ہے، اتنے مقام والا ہے۔ زمین تے آپ دا نام محمد ہے، آسمان تے آپ دا نام احمد ہے۔ اور ویکھو پھر اللہ تعالیٰ نے اپنے نام دے نال سونے مصطفیٰ دے نام نو جوڑے ہے۔ قرآن مجید پڑھنے ہیں الحمدللہ، تمام تعریفاں کدے واسطے؟ اللہ واسطے۔ الحمدللہ، حمد۔ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام نالو میم نو الگ کر دیتا جائے باقی رہتا ہے حمد۔ اگر آسمان تے آپ دا نام احمد ہے، احمد دے اندرو بھی الف نو الگ کر دیتا جائے باقی رہتا ہے حمد۔ یعنی آپ دے نام اندر اللہ دے نام دی تعریف چھپی ہے۔ الحمدللہ، الحمدللہ، ادھر بھی حمد۔ محمد میم نو الگ کر دئیے تے حمد۔ احمد الف نو الگ کر دئیے تے حمد۔ آپ دا نام ہے محمد، محمد دے 4 حرف نے۔ پھر آپ دا نام ہے احمد، احمد دے 4 حرف نے۔ پھر اللہ جڑا میرے مصطفیٰ نو شان دین والا، اللہ دے 4 حرف نے۔ پھر قرآن جو مصطفیٰ تے نازل ہونے والا، قرآن دے 4 حرف نے۔ انہاں نو ملا کے 12 حرف بن دے نے۔ اسی طرح جدو تسی آکھو لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ دے بھی 12 حروف نے، محمد رسول اللہ دے بھی 12 حروف۔ کیا شان ہے میرے پیغمبر دے نام دی، کیا فضیلت ہے پیغمبر دے نام دی۔ توجہ کرنا، غور کرنا، میرے ذمہ عنوان لگ گئے نام محمد صلی اللہ علیہ وسلم دی فضیلت۔ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کرنا تسا آباب سماعت فرماؤ۔ اللہ پاک میرے سمیت اساں سارے انو عمل دی توفیق نصیب فرمائے۔ برادر مکرم حضرت مولانا محمد عثمان ڈوگر صاحب، حضرت مولانا محمد مشتاق ڈوگر صاحب، دیگر معزز علماء کرام، اللہ قدم قدم تے سب دی حفاظت فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء، حبیب کبریاء، والی بطحا، بدر الدجا، شمس الضحا، خیر الورا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام نامی اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمان گے۔ اللہ فرمان دینے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، مشرق اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، مغرب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، شمال اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔
جنوب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، زمین تے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، آسمان تے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت اسرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ اے ایمان والے آؤ جدو تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے، علم نشرہ دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، لا اقسم بہاد البلد دے شہر والے دا نام آوے، یاسین دیاں سرداریاں والے دا نام آوے، تو آخاب دی پیشانی والے دا نام آوے، سبحان الذی اسرا بعبدہ دی معراج والے دا نام آوے، قد نرا تقلب وجہک فی السماء دیاں اداواں والے دا نام آوے۔ تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مولا کائنات فرما دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ آپ دا نام آئے تے آپ تے درود پڑھو گے، دنیا اندر بھی کامیاب، قیامت والے دن بھی کہ نوری مکھڑا تے زلفاں نکالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، پیار میرے آقا دا سینے وچ ہووے، پیار میرے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، پیار میرے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، تکاں رج رج کے روزے دیاں جالیاں، تکاں رج رج کے روزے دیاں جالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، بیلیا حضور دیاں سنتا اپنایا کر، بیلیا حضور دیاں سنتا اپنایا کر، دن راتی سونے تے درود تو پہنچایا کر، دن راتی سونے تے درود تو پہنچایا کر، سدا رہن گیاں گھر خوشحالیاں، سدا رہن گیاں گھر خوشحالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ آپ دا نام ہے تو کی کہنا ہے صلی اللہ ہو، گج کے بولو صلی اللہ ہو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ، امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام ہے محمد، زمین تے نام ہے محمد، آسمان تے نام ہے احمد، اے نام رکھن والا کون ہے؟ توجہ کرنا، غور کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو سیدہ آمینہ دی گودی اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے سیدہ آمینہ دی گودی اندر، یعنی میرے پیغمبر اج اس کائنات اندر تشریف نہیں لے آئے، آپ دے والد محترم دنیا تو رخصت ہو گئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو اس کائنات اندر آئے، امام کائنات صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلا سیدہ آمینہ رویا کر دیاں سن، پریشان ہویا کر دیاں سن۔ سیدہ آمینہ اپنے خامد نو یاد کر کے رویا کر دیاں سن، اپنے سرتاج نو یاد کر کے رویا کر دیاں سن۔ چار چک دے نوجوانوں ارد
اگر تو آنے والی ہو معزز مہمانوں پتہ ہے نا عورت دے کار اندر خیر ہو جاوے بیٹی بیٹا ہون والا ہووے ایدہ سر تاج دنیا تو رخصت ہو جاوے ایدہ خامد وفات پا جاوے اس عورت تے پھر کی گزریا کر دیئے ہر وقت اپنے خامد دیاں یاداں ستایا کر دیاں نے سیدہ آمینہ دیاں خبر سیاں نے میرے محبوب پیغمبر علیہ السلام دیاں تو پہلا بی بی آمینہ داروں کے تاروں جا رہیاں نے فرما دیاں نے اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لواں گی اوکھے دن گزاراں یا سوکھے دن گزاراں پر اے جڑا بچہ دنیا تے آن والا وے اس بچے نو اپنے سینے دے نال کون لگائے گا اس بچے دے متھے تے بوسا کون کرے گا اس بچے دے نال محبت تے پیار کون کرے گا سیدہ آمینہ اپنے خامد نو یاد کر دیاں سو گئیاں نے روندیاں سو گئیاں نے خواب اندر پیغام ملے نہیں آمینہ آمینہ کیوں رو رہی ہے آنکھیں پوچھن والیا کی پوچھنا دے میرے گھر اندر اللہ نے خیر کی دیئے میں اس وجہ تو رو رہی ہوں اے بچہ جدو دنیا تے آئے گا انہوں باپ دا چہرہ نظر نہیں آئے گا بابا دا مکھڑا نظر نہیں آئے گا اس بچے نو اپنے سینے دے نال کون لگائے گا اس بچے دا خیال کون کرے گا اس بچے دے متھے تے بوسا کون کرے گا اس بچے دے نال محبت تے پیار کون کرے گا آواز آمینہ غم نہ کر ایسا بچہ تیری گودی اندر آنے والا وے جدہ چرچہ مشرق اندر بھی ہوئے گا جدہ چرچہ مغرب اندر بھی ہوئے گا جدہ چرچہ شمال اندر بھی ہوئے گا جدہ چرچہ جنوب اندر بھی ہوئے گا آمینہ غم نہ کر پریشان نہ ہو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر اس کے رات اندر تشریف لے آئے جدو سونے پیغمبر آئے نے عبدالمطلب نو بار بار خواب آ رہی ہے اے عبدالمطلب ہے جڑا بچہ آن والا ہے تیرے خاندان دے اندر اس بچے دا نام تو محمد رکھنا ہے اس بچے دا نام محمد رکھنا دے صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام جدو اس کنات اندر آئے نے میرے پیغمبر دی 7 دن دی عمر ہوئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کیکا کیتا گیا امام کائنات دے رشتہ داران بلایا گیا وے کھانا کھلان دے بار سوڑے مصطفیٰ دا نام رکھ دیتا گیا محمد صلی اللہ علیہ وسلم میں صدقے جاواں قربان جاواں آج کوئی بچہ پیدا ہوئے کسی دا نام او دا باپ رکھ دے کسی دا نام او دا پائی رکھ دے کسی دا نام او دا جناب نا او دی ماں رکھ دیئے کسی بچے دا نام دے نان کے رکھ دینے کسی بچے دا نام دے داد کے رکھ دینے کسی بچے دا نام پینڈ دا کوئی بڑیرہ رکھ دے میں صدقے تے قربان جاواں میرے مصطفیٰ دا نام رکھے تے سونے رب نے رکھے اللہ تعالیٰ نے پیغام دے دیتا وے اے عبدالمطلب اس بچے دا نام تو محمد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم پھر آیا ابو جال آیا ابو لاب آیا عتبہ آیا شیبہ آیا آنکھیں عبدالمطلب اس بچے دا نام کی رکھے فرمایا میں دا نام رکھے محمد صلی اللہ علیہ وسلم اور نہ کیا اے نام نہ رکھ اے دا معنی سب سے زیادہ تعریف کیا گیا سب سے زیادہ تعریف کیا گیا کتنا پیارا نام ہے میرے مصطفیٰ دا جدا معنی سب سے زیادہ تعریف کیا گیا کتنی زیادہ تعریف ہے میرے مصطفیٰ دی زمین تے تعریف مصطفیٰ دی فجر اندر تعریف مصطفیٰ دی زور اندر تعریف مصطفیٰ دی عصر اندر تعریف مصطفیٰ دی مغرب اندر تعریف مصطفیٰ دی عشاء اندر تعریف مصطفیٰ دی جمعہ اندر تعریف مصطفیٰ دی جنازے اندر تعریف مصطفیٰ دی نماز اندر تعریف مصطفیٰ دی تکبیر اندر تعریف مصطفیٰ دی اذان اندر تعریف مصطفیٰ دی جناب نہ میرے مصطفیٰ دی تعریف محمد دامانہ سب سے زیادہ تعریف کیا گیا جدی تعریف انسان کرن جدی تعریف حیوان کرن جدی تعریف درندے کرن جدی تعریف پرندے کرن جدی تعریف اپنے کرن جدی تعریف بگانے کرن جدی تعریف چھوٹے کرن جدی تعریف بڑے کرن جدی تعریف مرد کرن جدی تعریف عورتاں کرن جدی تعریف جبرائیل کرن جدی تعریف میکائیل کرن جدی تعریف اسرائیل کرن جدی تعریف اسرافیل کرن جدی تعریف تورات اندر جدی تعریف انجیل اندر جدی تعریف زبور اندر جدی تعریف قرآن اندر جدی تعریف صدیق کرے جدی تعریف فاروق کرے جدی تعریف عثمان کرے جدی تعریف علی کرے جدی تعریف سارا جگ کرے جدی تعریف سونا رب کرے او دا نام محمد صلی اللہ جتو تک خدا دی خدائی یو تو تک مصطفیٰ دی فرمایا میں دا نام رکھے محمد صلی اللہ علیہ وسلم انہاں کیا اے نام نہ رکھ پتہ نہیں وڈا ہو کے کیمیں دا بنے گا ایڈا وڈا نا تو رکھ دیتا ہے
اتنا بڑا نام رکھ دیتا ہی اینج کر عبد العزہ رکھ دے، عزہ بت دا نام سی، فرمایا نہیں یہ نام نہیں رکھنا، عبد المنات رکھ دے، فرمایا یہ بھی نہیں رکھنا، عبد الحبل رکھ دے، فرمایا یہ بھی نہیں رکھنا۔ یہ نام کیوں یہ رکھے ہیں؟ کیونکہ خواب اندر بار بار پیغام ملے ہے اس شہزادے دا نام کی رکھنا ہے؟ بولو کی رکھنا ہے؟ محمد دے چاچے تے بابے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، محمد دے دادا نو کہندے نے سارے، جو عبداللہ دی بن نشانی گے آیا، ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا، اے دادا نے سنیا تے اگو سنایا، میں ہے اس دا نام محمد رکھایا، محمد دا سنیا تے پہ گئے ککارے، محمد دے دادا نو کہندے نے سارے، عبد العزہ رکھ دا یا عبد المناتی، پھر بھی تا ہوندی کوئی گل باتی، اے ساڑے تے نزدیکی اوکھا جی آگے، اے ساڑے تے نزدیکی اوکھا جی آگے، ایک ہی نام محمد انوکھا جی آگے، اے دادا نے سنیا تے اندر صدائے، محمد اٹھا کے گودی لے آئے، لگے کہن سبنو، لگے کہن سبنو، لگے کہن سبنو لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو، لگے کہن سبنو لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں، صلی اللہ ہو۔ کتنا پیارا نام ہے میرے مصطفیٰ دا محمد، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ پہلی بات میں عرض کی تھی، پہلی فضیلت نام محمد دی جدا معنی سب سے زیادہ تعریف کیا گیا کہ کسی دا نام دا باپ رکھے، بھائی رکھے، دادا رکھے، رشتہ دار رکھے، میرے مصطفیٰ دا نام سونے رب نے رکھے۔ دوسری فضیلت نام محمد دی صلی اللہ علیہ وسلم، مشرق اندر بھی چرچا میرے محمد دا، مغرب اندر بھی چرچا میرے محمد دا، شمال اندر بھی چرچا میرے محمد دا، جناب جنوب اندر بھی چرچا میرے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم۔ تیسری فضیلت میرے محبوب پیغمبر علیہ السلام دے نام دی، اتنا بڑا نام ہے سونے مصطفیٰ دا، توجہ کرنا غور کرنا۔ اگر کوئی یہودی آکھے محمد، انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا، اگر کوئی عیسائی آکھے محمد، انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا، اگر کوئی سکھ آکھے محمد، انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا۔ اتنا پیارا نام ہے میرے مصطفیٰ دا، اگر دشمن بھی نام لمن تے تعریفاں خودیاں جامن، اگر یہودی بھی نام لمن تے تعریفاں خودیاں جامن، اگر عیسائی بھی نام لمن تے تعریفاں خودیاں جامن، اتنی دیر تک بندہ ایماندار نہیں ہو سکتا۔ ساڑھے سامنے کافر کھڑا ہوئے، آکھے بھائی جان میرے نال بے کے کھانا کھا لو، اسی آکھنے نا تو کافر ہے میں مسلمان، تو نا پاکے میں پاکا، تو پیغمبر دا گستاخ ہے میں پیغمبر دا امتی ہوں، لہذا میں تیرے نال بیٹھ کے کھانا نہیں کھا سکتا، میں تیرے نال لین دین نہیں کر سکتا، میں تیرے نال رشتہ داریاں نہیں کر سکتا، نہ میں تیرے گھر بیٹے دی شادی کر سکنا وا، نہ میں تیرے گھر اندر دھی دی شادی کر سکنا وا، بلکہ کئی لوگ تے کافر نال گل کرنا بھی پسند نہیں کر دے، کافر نال گل کرنا بھی پسند نہیں کر دے۔ اگر اوتھے ہی کھڑا کہہ دے وے اشہد واللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، اوتھی نام محمد لے لوے، اسی کٹ کے سینے بھی لا لینے ہیں، اسی انہوں کھان پین واسطے بھی دینے ہیں، اسی ادھر رشتہ داریاں بھی کر لینے ہیں۔ کیوں؟ اس وجہ تو کیونکہ نے نام محمد لے آئے، پہلے ناپاک سی، جدو آکھیا محمد رسول اللہ پاک ہو گیا، پہلے گنہگار سی، جدو آکھیا محمد رسول اللہ گناہ تو صاف ہو گیا، پہلے کافر سی، جدو آکھیا محمد رسول اللہ مسلمان ہو گیا۔ کتنی
کتنی فضیلت نام محمد دی صلی اللہ علیہ وسلم. اے تیری مسجد اندر اذان آوے, اذان کہنے والا ساری اذان بہترین کہہ دے وے. اگر نہ آکھے اشہد ان محمد رسول اللہ, دوڑ کے آئے گا مسجد اندر, مولانا اذان دوبارہ آکھو, اذان دوبارہ آکھو. تسی اپنی اذان اندر سونے محمد دا نام نہیں لیا, تینوں کہنا پے گا اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرا عقیدہ میرے مسلک دا عقیدہ ہے وہ اذان ہی نہیں ہے جی اندر سونے مصطفیٰ دا نام نہیں ہے. نماز پڑھ دے پیا نماز, وہ نماز ہی نہیں ہے جس نماز اندر سونے مصطفیٰ دا نام نہیں ہے. یعنی بندہ نماز پہ پڑھدا وے, نماز پڑھ دیاں جدو آکھے گا التحیات للہ والصلوات والطیبات, التحیات مکمل پڑھن دے بعد انہوں کہنا پے گا اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم. اگر نماز اندر درود نہ پڑھے تے نماز کامل نہیں ہے. یہ نہیں پتہ چل گیا اگر نماز اندر نام محمد نہ ہوئے یہ نماز قبول نہیں ہے. اگر تکبیر اندر نام محمد نہ ہوئے یہ تکبیر قبول نہیں ہے. اگر جنازے اندر نام محمد نہ ہوئے یہ جنازہ قبول نہیں ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات فرماندے نے جدو بندہ دنیا تو رخصت ہون لگ داوے, دنیا تو جاندیاں کہہ دے وے اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ, یا کہہ دے وے لا الہ الا اللہ محمد رسول اللہ. آقا فرماندے نے داخل الجنہ جڑا مردی واری کلمہ پڑھ گیا. اے آج ایک فوتگی ہوئی ہے, توجہ کرنا. رات ایک بڑے پیارے شاعر آفتاب انقلابی وفات پا گئے نے. آفتاب انقلابی شاہ رات چیچا بچندی علاقے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدح سرائی کر رہے سن, میرے پیغمبر دیاں تعریفاں کر رہے سن. نبی پاک دیاں تعریفاں کر دیاں تے کہنے لگے عوام نو پڑھو لا الہ الا اللہ. عوام کہنے لگی لا الہ الا اللہ, آپ بھی کہنے لگے لا الہ الا اللہ. تیرے 4 مرتبہ 5 مرتبہ دہرایا ہے لا الہ الا اللہ, لا الہ الا اللہ محمد رسول اللہ. پڑھ دیاں جان پرواز کر گئی ہے, روح پرواز کر گئی ہے. آقا فرماندے نے جڑا مرن واری جنوں کلمہ نصیب ہو گیا, مردی واری کلمہ نصیب ہو گیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. آقا فرماندے نے داخل الجنہ, وہ بندہ جنت اندر داخل ہو جائے گا. گل کیے وجہ کیے جدو پیدا ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچہ جدو بولن لگے نو سکھایا کرو لا الہ الا اللہ محمد رسول اللہ. اور بولے آتے نے کیا لا الہ الا اللہ محمد رسول اللہ, اور فوت ہون لگ گئے, چپ کرن لگ گئے. جدو آخری کلمے بولدا پہ آوے او دو بھی آکھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہ سونیا میں 70 سال گناہ اندر گزارے, 80 سال گناہ اندر گزارے, 90 سال گناہ اندر گزارے. دن چنگے گزرے پاویں مندے گزرے, سال چنگے گزرے تے پاویں مندے گزرے. مالکا میں جدو پیدا ہویا سا میں بولن لگا سا, میرے ماپیاں نے سکھایا سی محمد رسول اللہ. اج دنیا تو جان لگا وا, میں اقرار کرنا وا پاویں چنگا وا تے پاویں مندا وا, میں تیرے محمد دا غلام ہاں, میں تیرے محمد دا خادم ہاں, میں تیرے محمد دا نوکر ہاں, میں تیرے محمد دا امتی ہاں. اللہ سونے میرے گناہ منو معاف کر دے. رب نو ادا اینی پسند آندی ہے, مال بڑا ہے دولتاں بڑیاں نے, مردی واری اے نہیں آکھیا اے کوٹھیاں تہاڈیاں ہو گئیاں, مردی واری اے نہیں آکھیا فلاں جگہ تے پیسے پہنے چک لے آجے, مردی واری اے نہیں آکھیا میں مرنا نہیں چاہتا, بلکہ تیار ہو کے آندے لا الہ الا اللہ محمد رسول اللہ. میں دنیا تو جا رہے ہاں تے محمد دا غلام بن کے جا رہے ہاں. جڑا اے جملے پڑھ کے مر گیا داخل الجنہ, اللہ نو جنت دا داخلہ عطا فرمائے گا. کتنی شان ہے. ساری زندگی گناہ غلطیاں کمیاں کتائیاں ہوتی رہی, فرض پڑھتے رہے, نفل چھوڑتے رہے, بڑیاں بڑیاں کتائیاں بھی ہو گئیاں, پر جان لگیاں بھی کہہ رہے ہیں محمد رسول اللہ. جدو زبان تے نام محمد آ گیا آواز آندی ہے یا ایتو النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ,
امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانے توجہ کرنا کتنی فضیلت میرے محبوب پیغمبر دے نام دی توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت جبرائیل آئے نے جدو میرے محبوب پیغمبر بیت اللہ دے اندر میں دعا کرنا واللہ سونے اے جتنے میرے دوست احباب تشریف فرمانے اللہ سونے بیت اللہ دے دروازے بھی کھول گئے نے مدینہ منورہ دے دروازے بھی کھول گئے نے اللہ نہ میرے پائیاں نو جواناں نو بزرگاں نو بچیاں نو میریاں ماما نو میریاں بہناں نو اللہ سب نو مکے بھی لے جا مدینے بھی لے جا اللہ تو انہوں مکے لے جائے اللہ سنے جوڑیاں لے جائے جنہ دیاں شادیاں ہوئیاں نہیں اللہ انہاں پورے جوڑیاں نو ہی لے جائے تے جنہ دیاں نہیں ہوئیاں اللہ انہوں ماپیاں نہ لے جائے اچھی کہہ دیو آمین کہ اللہ مدت گزری یا سکھ دیاں نا جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کار دے دوالے نس نس کے مولا تینو منان نو جی کردہ تیرے کار دے دوالے نس نس کے مولا تینو منان نو جی کردہ رو رو کے منان نو جی کردہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں مولا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتے ایک نماز دی لکھ بن دی جتے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لنگھان نو جی کردہ جتے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لنگھان نو جی کردہ رو رو کے منان نو جی کردہ کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ گمندڑے چج کر کے کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ گمندڑے چج کر کے پلہ چوک کے پلہ چوک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ اللہ ایسا کرم فرما دے بیت اللہ دا غلاف پکڑ کے پڑھ دے یا ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ پلہ چوک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ رو رو کے منان نو جی کردہ جدو فارغ ہو جا حج کر کے کر لواں طواف وی جی پر کے جدو فارغ ہو جا حج کر کے کر لواں طواف وی جی پر کے پھر پاویں پیدل جانا پوے پھر پاویں پیدل جانا پوے روزے تے جان نو جی کردہ پھر پاویں پیدل جانا پوے روزے تے جان نو جی کردہ رو رو کے منان نو جی کردہ جتھ لیٹیا اللہ تیرا نبی ابو بکر عمر عثمان و علی جتھ لیٹیا اللہ تیرا نبی ابو بکر عمر عثمان و علی جتھ مائیاں سبی اصحاب سبی جتھ مائیاں سبی اصحاب سبی اتھے مار کھپ جان نو جی کردہ اللہ انجدہ فضل فرما دے جدو فوت ہو یہ قبر بنے تے جنت البقی اندر ہی بان جائے اللہ جدو ساں نکلن یا تیرا گھر بیت اللہ ہوئے یا تیرے نبی دا گھر مدینہ منورہ ہوئے اللہ تو انہوں تھے لے جائے اللہ مدینے لے جائے اللہ مدینے ہی رکھ لے اچھی کہو آمین اللہ مدینے رکھ لے پچھلی فکر تے نہیں ہوندی میں جدو گیا عمرت میرے نال کوئی 8-10 مائیاں گئیاں سن نال تے جدو تھے پھر اسی ٹریے پھریے مائیاں تھک جان تے میں آکھاں جدو کمرے جائی میں آکھا یا اللہ
کسی ایک بندے نے پسند کر لا، یا اللہ اتنیاں مائیاں جو نال آئیاں نے کسی ایک نو ہی رکھ لا، آکھن ہائے وے بچے ساڈے لئی بد دعا پیا کرنا ہے، اساں تے اپنے بالاں جانا ہے، اساں تے اپنے وطناں نوں جانا ہے۔ میں اوتھے بڑیاں کہندیاں جے مدینے رہ جائیے، اوتھے بڑیاں کہندیاں جے ہن میں ایتھے تواڈے لئی دعا پیا مننا، ایتھے نہ منگی قبول ہو جانی۔ اوے اللہ مکہ دے دے یا مدینہ دے دے، اسی بالاں نوں کی کرنا، بالاں کوئی قبراں تے بوٹیاں لانیاں نے، انہاں بالاں نوں تے قبراں وی بھول جانیاں۔ 2-4 سال 5 سال فوتگی نو ہو گئے تے پوچھدے پھرن گے یار ایتھے ابا جی دی قبر سی، نہیں اس جگہ تے سی، نہیں ادھرلی سائڈ تے سی، 4 قبراں کیا ودیاں قبرستان اندر ماں دی قبر ہی بھول گئے، 4 قبراں قبرستان اندر کیا انہاں دا اضافہ ہویا، باپ دی قبر ہی بھول گئے۔ دعا کرو اللہ رکھے ہی مدینے اٹھیے تے مدینے وچ اٹھیے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا، میں جڑی بات کرنا چاہنا وا، جدو بندہ قبر اندر جائے گا، قبر اندر یعنی دنیا تو رخصت ہویا تے زبان تے جاری لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، پھر جدو قبر دے اندر جائے گا، قبر دے اندر جدو جائے گا سوال ہون گے، دسنا تیرا رب کون ہے، دسنا تیرا نبی کون ہے۔ کئی بندے آکھدے نے قبر اندر جدو سوال ہونا ہے تیرا رب کون ہے، پیر عبد القادر جیلانی صاحب جان گے، پیر صاحب آکھن گے خبردار خبردار تینوں پتہ نہیں ہے میرا مرید ہے، فرشتے کمبن لگ جان گے، چھڑ دین گے، نا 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 میں محبت دل کہنا چاہنا وا نوجوانوں، پیر عبد القادر جیلانی رحمہ اللہ دے ولی نے، پر پیر عبد القادر جیلانی جدو قبر اندر گئے ہون گے سوال کیتا گیا ہوئے گا پیر صاحب بلا دسو نا تہاڈا نبی کون ہے، انہاں بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ۔ معین الدین چشتی جدو قبر اندر گئے ہون گے سوال ہویا ہوئے گا دسو نا تہاڈا نبی کون ہے، انہیں یہ نہیں آکھیا ہوئے گا گستاخو پتہ نہیں ہے میں معین الدین چشتی ہاں، بلکہ انہوں نے کہنا پیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پیر میر علی شاہ جدو قبر اندر گئے ہون گے انہوں نے کل بھی سوال ہویا ہوئے گا دسو نا تہاڈا نبی کون ہے، انہوں بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پیر نصیر الدین نصیر نے بھی سوال ہوئے گا بلا دسو نا تہاڈا نبی کون ہے، انہوں بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ علی حجویری رحمہ اللہ اور والی سرکار انہوں نے بھی سوال ہویا ہوئے گا بلا دسو نا تہاڈا نبی کون ہے، انہوں بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مولانا اقبال قصوری صاحب رحمہ اللہ قبر اندر گئے ہون گے، اے اقبال دسنا تیرا نبی کون ہے، چوم کے آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مولانا شریف آبادی صاحب قبر اندر گئے ہون گے سوال ہویا ہوئے گا شریف دسنا تیرا نبی کون ہے، انہوں بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مولانا محمد حسین شیخ پوری رحمہ اللہ انہوں نے بھی قبر اندر سوال ہویا ہوئے گا دسو نا تہاڈا نبی کون ہے، انہوں بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مولانا محمد حسین شیخ پوری مولانا عبداللہ شیخ پوری رحمہ اللہ انہوں نے بھی سوال ہویا ہوئے گا دسو نا تہاڈا نبی کون ہے، انہوں بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مولانا محمد یحییٰ میر محمدی صاحب اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرماوے، انہوں نے بھی سوال آیا ہوئے گا دسو نا تہاڈا نبی کون ہے، انہوں بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ۔ مولانا محمد یحییٰ رسول نگری صاحب انہوں نے بھی سوال آیا ہوئے گا دسو نا تہاڈا نبی کون ہے، انہوں بھی جواب دیتا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مولانا محمد یوسف صاحب دار الحدیث دے ناظم اللہ جتھے لیٹے نے انہوں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما، انہوں بھی جواب دیتا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے یزدانی حبیب الرحمان بمب کھا کے آئے ہیں زخم لے کے آئے ہیں دسنا تیرا نبی کون ہے، یزدانی شہید نے بھی آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ علامہ احسان الہی زگی جنت البقیع اندر جاؤ، اے چل دیاں حضرت عثمان دی قبر دے قریب جائیے، قدمہ دے اندر پاکستان دا جوان ستا ہے، علامہ احسان الہی شہید ستا ہے۔ سوال ہویا ہوئے گا علامہ آئے ہیں تے دکھ چال کے آئے ہیں، بڑیاں تکلیفاں برداشت کر کے آئے ہیں، بڑیاں مصیبتاں دا سامنا کر کے آئے ہیں، بمباں دے نال تیرا وجود چھلنی ہے، علامہ آئے ہیں دسنا تیرا نبی کون ہے، اشارہ کر کے آکھیا ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نوجوانوں تے بزرگوں میں جڑی بات سمجھانا چاہنا وا اونی دیر قبر اندر بندہ کامیاب نہیں جنی دیر تک سونے محمد دا نام نہیں لے گا۔
دنیا تے بھی جت ہوئے گی تو محمد رسول اللہ دا مرید بن کے رہیں گا تے جت ہوئے گی. تے جے قبر اندر جدو نام آیا میرے مصطفیٰ دا فرشتیوں کی پوچھ دے ہو سیڑ تے ہو جاؤ میں مصطفیٰ دی دسی اثر دی نماز پڑھن لگا. مینوں پہلے نماز پڑھ لین دیو میرے پیر نے مینوں نماز دا حکم دیتا ہے تے میں اس پیر دا مرید ہاں میں کدے او دی مریدی اندر خیانت نہیں کی تھی. ایتھے کوئی گل آکھی نا ہن ایتھے جویں ہن دے پیر نے تے جڑے انہاں دے مرید نے انہاں کوئی گل آکھی نہیں جی ساڈے پیر صاحب نے روکیا ہے. اور یہ دنیا دے سارے پیر میرے مصطفیٰ دے قدمہ دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکدے. تو تے ایسے پیر دا مرید ہیں جڑا قیامت والدن سارے پیر نیوی پا لین گے مصطفیٰ لواء الحمد لے کے کھڑے ہون گے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کیا شان ہے. دنیا تے بھی اگر سکہ چلے گا تو محمد صلی اللہ علیہ وسلم دا قبر اندر بھی سکہ چلے گا تو محمد صلی اللہ علیہ وسلم دا. مسجد اقصی دے اندر 1,24,000 پیغمبر انتظار پہ کر دینے. ابراہیم ویکھ رہے نے محمد وال, اسماعیل ویکھ رہے نے محمد وال, حضرت یعقوب ویکھ رہے نے محمد وال, حضرت ایوب ویکھ رہے نے محمد وال صلی اللہ علیہ وسلم. پھر آئے میرے مصطفیٰ حضرت جبرائیل لے کے آئے. نبی پاک مسجد اقصی اندر داخل ہوئے نے اینج کر کے نبی سیڈاں تے ہوئی جا رہے نے مصطفیٰ نو راستہ دیتی جا رہے نے. میرے پیغمبر سارے نبیاں دے ملاقات ہوئی. جدو ملاقاتاں ہو گئیاں حضرت جبرائیل آکھدے نے صفا بنا لو صفا بنا لو. صفا بن گئیاں. نبی ایک دوجے وال ویکھ رہے نے اج امام کون ہوئے گا. حضرت آدم صاحب دے بابا نے امام ہون گے. آدم ویکھ رہے نے نو آدم ثانی نے حضرت نو امام ہون گے. نو ویکھ رہے نے سلیمان وال, سلیمان بادشاہ بھی سن تے نبی بھی سن. سلیمان امام ہون گے. حضرت سلیمان ویکھ رہے نے اپنا بابا حضرت داؤد علیہ السلام وال. داؤد دی آواز بڑی پیاری ہے اج امام حضرت داؤد ہون گے. حضرت داؤد جناب یعقوب وال ویکھ رہے نے. حضرت یعقوب نے پتر دا دکھ برداشت کیتا ہے اج امام حضرت یعقوب ہون گے. حضرت یعقوب جناب یوسف وال تک رہے نے. حسن دے اندر یوسف دی کوئی مثال نہیں ہے. اج جناب یوسف امام ہون گے. حضرت یوسف جناب اسماعیل وال تک رہے نے. چھری دے تھلے بھی حاضر ہون والا اسماعیل ہے اج امام ہوئے گا. اسماعیل بابا ابراہیم وال تک رہے نے. بیت اللہ نو تعمیر کرنے والے بابا ابراہیم نے. اگ اندر چھلانگ لگان والے بابا ابراہیم نے. اج امام ابراہیم ہون گے. حضرت ابراہیم جناب موسیٰ وال تک رہے نے. کوہ طور تے رب نال گلاں کیتیاں موسیٰ نے. اج امام موسیٰ ہون گے. حضرت موسیٰ جناب عیسیٰ وال تک رہنے. حضرت عیسیٰ جنہاں نو اللہ تعالیٰ نے بڑے معجزات عطا فرمائے, بغیر باپ دے پیدا فرمایا, بچپن اندر ہی نبوت عطا فرمائی, نال کتاب عطا فرمائی. آج امام جناب عیسیٰ ہون گے اور سارے ایک دوجے وال تک رہنے. آواز جبرائیل فرماندے نے صفا بنا لو صفا بنا لو. سارے ہم نے صفا بنا لیاں. جبرائیل نے میرے مصطفیٰ دے ہاتھوں پکڑیا. سونے آؤ نا امامت کراو. اللہ نے سارے نبیاں دا محمد نو امام بنایا ہے. کیا شان ہے محمد دی صلی اللہ اے محبوب کائنات اندر. آسمان تے جدو حضرت جبرائیل لے کے گئے نا دروازہ کھٹکھٹایا. آسمان دا کوڈ ہے. پوچھیا کون؟ آخیا جبرائیل. نال کون؟ محمد رسول اللہ. آپ پہ آ رہے ہیں یا بلائے گئے نے؟ اللہ نے بلایا ہے. آسمان دا دروازہ کھل گیا. نام محمد آیا تے پہلا آسمان کھل گیا, دوسرا کھل گیا, تیسرا کھل گیا, چوتھا کھل گیا, پانچواں کھل گیا. آسمانہ دے کوڈ بھی محمد رسول اللہ دے نام دینے کہ مدنی سوہنا فلکاں تے آئے محبوب رب دا رب نے بلائے. پھر کہہ دے سبحان اللہ. مدنی سوہنا فلکاں تے آئے محبوب رب دا رب نے بلائے. ملکاں دا سردار دربان بنیے, ملکاں دا سردار دربان بنیے, نبیاں دا سردار مہمان بنیے. سفر کرن لئی براق آئے محبوب رب دا رب نے بلائے.
نعرہ تکبیر، نعرہ تکبیر، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شہزادہ اہل حدیث، نگینہ اہل حدیث، حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب۔ مدنی سوہنا فلکاں تے آئے، محبوب رب دا رب نے بلائے، مڑ مڑ کے بھی کہ امام سارے، مڑ مڑ کے بھی کہ امام سارے، اقصاچ کر دل سلام سارے، مڑ مڑ کے بھی کہ امام سارے، اقصاچ کر دل سلام سارے، صفاں بنا لو صفاں بنا لو، امام آئے محبوب رب دا رب نے بلائے۔ ہر جگہ تے میرے مصطفیٰ دا نام ہے، یہ تے قبر دا معاملہ ہے نا، جدو نام محمد آئے گا اللہ فرمان کہ میرے ملائکہ واپس آ جاؤ، یہ تے میرے محمد دا مرید ہے صلی اللہ ہو، انہوں جنت دا لباس دے ہوئے میرے محمد دا غلام ہے، انہوں جنت دا بسرا دے ہوئے میرے سونے دا نوکر ہے، میرے پیغمبر دا تابعدار تے امتی ہے، ایدے والے جنت دا دروازہ کھول دے ہوئے سونے محمد نو، سونے محمد دی تاب تے تابعداری کرنے والا ہے، وہ انہوں سون دے ہو عبادت کرتا رہے ہیں مصطفیٰ دے طریقے تے سون دے ہو، ہن انہوں میں رب آپ ہی جگہ مانگا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے بھی نام محمد دی جیتے، قبر اندر بھی نام محمد دی جیتے، قیامت والا دن ہوئے گا جڑا میرے پیغمبر نو منن والا نہیں ہے، ایدہ چہرہ بھی سیاہ ہوئے گا، ایدے قدم بھی سیاہ ہونگے، ایدے ہاتھ بھی سیاہ ہونگے، جڑا نام محمد نو یاد رکھن والا ہے تے نام محمد تے عمل کرنے والا ہے، قیامت والا دن ہوئے گا، یوم تر المومنین والمومنین یسعى نورهم بین ایدیہم و بی ایمانہم بشراکم اليوم، ایدہ چہرہ بھی روشن ہو جائے گا، ایدے قدم بھی روشن ہو جائیں گے، ایدے ہاتھ بھی روشن ہو جائیں گے، ایدہ سارا وجود روشن ہو جائے گا، اور دسا میدان معاشر اندر نام محمد دا کی شان ہے، سارے نبی ایک دوجے کو جان گے، چل دیاں حضرت عیسیٰ علیہ السلام دے کو لان گے، جناب عیسیٰ فرمان گے آؤ ناؤ او دے کھل جائیے جیدہ نام محمد ہے صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر علیہ السلام دے کولا جان گے، امام کائنات فرماتے ہیں میں بیکھاں گا آج میرے کول ابراہیم بھی آئے نے، اسماعیل بھی آئے نے، حضرت یوسف بھی آئے نے، حضرت یونس بھی آئے نے، میں چل دیاں اللہ تعالیٰ دے عرش دے قریب چلا جاواں گا، اللہ میں نو ایسے جملے سکھائے گا جڑے دنیا تے نہیں سکھائے نے، میں جملے پڑھدا جاواں گا روندا جاواں گا، حتیٰ کہ کائنات دا رب بھی نام محمد لے دے گا، اللہ دا غصہ ٹھنڈا ہو جائے گا، اللہ فرمان گے ارفع راسک یا محمد، ارفع راسک یا محمد، اور نوجوانوں تے بزرگوں تصورات دی دنیا اندر آونا، وہ کتنا پیارا سما ہوئے گا جدو سونا رب بھی نام محمد لے گا، جدو سونا رب بھی نام محمد آکھے گا، ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، سونے بس کر نارو محبوبہ سر اٹھانا، منگ کی منگنا چاہتا ہے، امام کائنات منگ دے جان گے، حتیٰ کہ جدہ رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا، میرے مصطفیٰ انہوں بھی نال لے لین گے، امام کائنات صلی اللہ علیہ وسلم چل دیاں اللہ دی جنت دے دروازے تے جان گے، کائنات دے رب نے جنت دے دروازے نے ایک کوڈ لگایا ہے، توجہ کرنا، جنت دے دروازے نے کوڈ لگایا ہے، جویں اسی موبائلاں نو کوڈ لگایا ہوندے نے، موبائلاں نو جناب کوڈ لایا ہوئے تے کوڈ تے پاویں 786 لکھی جائیے، اور کہیں آگدے نے 786 بسم اللہ ہے، تے لے او دے پاویں تسی عربی وچ بسم اللہ بھی لکھی جاؤ گے تے موبائل دا لاک کھلے گا، کوڈ اور لایا ہوئے موبائل دا کوڈ کہیں لایا ہوندہ ہے نا بھئی او نہ ہوئے بھی میں موبائل رکھ کے تے نان چلا جاما تے بوڑی پیچھو سارے راز ہی پڑھ لوے،
کوڑ لایا ہوں نا کوڑ ہے بھی وہ نہ ہوئے موبائل بیلی نو پکڑاوا چاہ رہی تے لائیں تے میں کتے اکھ لا کے جائے تے بیلی سارا کچھ ہی پڑھ لوے ایک کوڑ لایا ہوں تے جڑا کوڑ لائی ہو دے علاوہ پاہمیں جو مرضی لکھی جائیے پاہمیں جو کچھ مرضی انہوں کہی جائیے پھر وہ کوڑ اصل نہ لگے تے لاک کھل دا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ اللہ دی جنت نو اللہ نے کوڑ لگایا ہے حضرت آدم علیہ السلام آدم فرمان میں آدم آؤ آواز آئے گی تو آڈی شان بڑی ہے مقام بڑا ہے پر کوڑ درست نہیں ہے حضرت نوح علیہ السلام آدم میں نو آیا ماں جواب ملے گا تو آڈا شان بڑا ہے پر کوڑ درست نہیں ہے حضرت موسیٰ علیہ السلام آدم میں موسیٰ ماں اللہ نال کلام کرنے والا ہوں اللہ نے میرے بھائی نو بھی نبوت عطا فرمائی سی جواب ملے گا تو آڈا شان بڑا ہے پر کوڑ درست نہیں ہے حضرت عیسیٰ فرما دے میں عیسیٰ ماں جنہوں اللہ نے معجزات دیتے سن مٹی دا پرندہ بناندا سا پھوکا ماردا سا تے اڑ جاندا سی میں عیسیٰ آیا ماں سیدہ مریم دا بیٹا دروازہ کھول دے وہ جواب ملے گا تہاڈا شان بڑا ہے پر کوڑ درست نہیں ہے حضرت جناب نا ابراہیم علیہ السلام آ جا میں ابراہیم اگ اندر چھلانگا لگان والا بیت اللہ تعمیر کرنے والا اللہ دا آخری پیغمبر منگن والا میں ابراہیم آیا ماں جواب ملے گا تہاڈا شان بڑا ہے پر جنت دا لاک نہیں کھلنا کوڑ درست نہیں ہے حضرت جناب نا میں جڑی بات کرنا چاہنا وا اسی طرح جتھے رب دے نبیاں دا کوڑ درست نہیں ہوئے گا اوتھے علی حجویری چلے جاون پھر بھی کوڑ درست نہیں ہے معین الدین چشتی چلے جاون پھر بھی کوڑ درست نہیں ہے بابا فرید چلے جاون پھر بھی کوڑ درست نہیں ہے میر علی شاہ چلے جاون پھر بھی کوڑ درست نہیں ہے نصیر الدین نصیر چلے جاون پھر بھی کوڑ درست نہیں ہے پھر آن گے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام کائنات جنت دا دروازہ کھٹکھٹان گے آواز آئے گی کون آقا فرمان گے آنا محمد صلی اللہ علیہ وسلم ادھر نام محمد ہوئے گا ادھر جنت دی اٹھے دروازے کھول جان گے کیڈا سونا کوڈ لایا اللہ نے جنت نو کیڈا پیارا کوڈے جڑا محمد دا نہیں ہو جنت دا نہیں جنت کھلڑی نام محمد تے صلی اللہ علیہ وسلم اس لیے تے بابا جی سمسان دعا کرو جتھے لیٹے نہیں اللہ انہوں دی قبر تے کروڑ رحمتہ دا نزول فرمائے فرما دے نے محمد محمد پکاندہ چلا جا اے ہو گیت سمسام گاندہ چلا جا محمد محمد پکاندہ چلا جا اے ہو گیت سمسام گاندہ چلا جا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او اسلام والا او قرآن والا او اسلام والا او قرآن والا تو بس نات اس دی سناندہ چلا جا محمد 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 پکاندہ چلا جا ایہو گیت سمسا مگاندہ چلا جا محمد پیارا او میراج والا بھلے باغ والا بھلے راج والا محمد پیارا او میراج والا بھلے باغ والا بھلے راج والا او لڑ لگی آندی بڑی لاج والا او لڑ لگی آندی بڑی لاج والا دروداں دی برسات پاندہ چلا جا محمد محمد پکاندہ چلا جا ایہو گیت شمسا مگاندہ چلا جا اول تو جنت دے اندر داخل ہون تک نام محمد دی ضرورت ہے جو محمد دا مرید ہے اللہ دیاں رحمتہ او دے تے برستیاں نے جو سونے پیغمبر دا امتی ہے میرے دوستو پائیو بزرگو تصور کرو جدے نام دی نشان ہے اس ذات دی کی نشان ہے
اشعار فرمائش پوری کر لیے پھر انشاءاللہ دعا کرنے ہیں۔ سونے مصطفیٰ دا نام بھی اللہ، میرے مصطفیٰ دے اصحاب دے نام بھی، ابو بکر بھی، عمر بھی، عثمان بھی، علی بھی، حسن بھی، حسین بھی، طلحہ بھی، بلال بھی، اللہ۔ سیم اسلامک سیڈی یہ تو تمہیں انشاءاللہ یہ ریکارڈنگ مل سکتی ہے، اور انس اسلامک سینٹر یہ تو بھی انشاءاللہ یوٹیوب تے سیم اسلامک سیڈی لکھو گے تمام علماء دے جو بیان نے انشاءاللہ تمہیں مل جان گے۔ اے اشعار فرمائش حضرت علی کہہ دیو رضی اللہ ہو، اسی کہہ دیو رضی اللہ ہو تعالیٰ انہاں دی شان تے کہ جی کڈا سونا لگدا ہے نام علی دا، جنہوں لگدا ہے اچھی آگو سبحان اللہ۔ جی کڈا سونا لگدا، جی کڈا پیارا لگدا، جی کڈا سچا لگدا، جی کڈا سچا لگدا، ہاں کڈا مٹھا لگدا، جی کڈا اچا لگدا ہے نام علی دا، کیوں بھنگیاں نو آکھنے غلام علی دا۔ مسجد نبوی دا وکیل مدر چاراں وچ کھڑا دسدا قید، مسجد نبوی دا وکیل مدر چاراں وچ کھڑا دسدا قید، صدیق دسدا امام علی دا، صدیق دسدا خان صدیق دسدا امام علی دا، کیوں بھنگیاں نو آکھنے غلام علی دا۔ صدیق عمر دا جے دل دکھائے اللہ دے در تے او کیڑے منہ آئے، صدیق عمر دا جے دل دکھائے اللہ دے در تے او کیڑے منہ آئے، جی منکر نو ملنا نہیں جام نبی دا، جی منکر نو ملنا گا، منکر نو ملنا نہیں جام نبی دا، کیوں بھنگیاں نو آکھنے غلام علی دا۔ خیبر دا قلعہ جس نے جتایا حسن و حسین دا بابا کہلایا، خیبر دا قلعہ جس نے جتایا حسن و حسین دا بابا کہلایا، جی بھنگی کی جانے مقام علی دا۔ اوہ اچھی نہیں بول دے تو ہڑے کوئی روڑا تے نہیں گج کیا کو سبحان اللہ۔ جی بھنگی کی جانے مقام علی دا، جی چرسی کی جانے مقام علی دا، جی شرابی کی جانے مقام علی دا، بس وہابی تا جان دے مقام علی دا۔ جی کڈا سونا لگدا، جی کڈا چنگا لگدا، جی کڈا پیارا لگدا، جی کڈا سچا لگدا، جی کڈا سچا لگدا، جی کڈا اچھا لگدا، جی کڈا اچھا لگدا ہے نام علی دا، کیوں بھنگیاں نو آکھنے غلام علی دا۔ اللہ کروڑ حرام تادہ نزول فرمائے، مولانا اقبال قصوری صاحب دیگر جتنے فوت ہو گئے نے، جتنے بیمار سب لئی دعا اللہ خیر و برکت دا نزول فرمائے۔ مستری محمد صدیق صاحب انہ دے کار ہمدر، اور اللہ اس میرے پائنوں مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے۔ جتنے بیمار نے اللہ سب نو شفا دے، دعا اللہ کو کرنی ہے۔ چاول انہ دے کھانے نے تے جتیاں اپنیاں پانی ہیں، ہاں اے تینے گلہ یاد رکھنی ہیں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا
اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما، یا اللہ مصری محمد صدیق صاحب دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما، اللہ سونیا انہاں دے بیٹے نو مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرما، ظاہر باطن تمام بیماریاں دور فرما، یا اللہ قاری ابو سفیان صاحب دے کار اندر نیک اور صالح بیٹا عطا فرما، یا اللہ حاجی محمد یوسف صاحب دی قبر تے کروڑ غاران تادہ نزول فرما، یا اللہ مولانا محمد اقبال قصوری صاحب دی قبر تے کروڑ غاران تادہ نزول فرما، اللہ سونیا اس اپنے کارنوں تا قیامت آباد اور شاد فرما، جو دوست آباد تیرے کارنوں آباد رکھ دینے اللہ انہاں دے گرانوں تو آپ آباد فرما، پنجاب سویٹ والے جتنے میرے بھائی دینی پروگرام کروا رہے ہیں اللہ قرآن و حدیث نشر و اشاعت کر رہے ہیں اللہ انہاں دیاں دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما، رزق اندر کاروبار اندر مال و جان اندر خیر و برکت فرما، جتنے میرے دوست احباب آئے میریاں ماں بہن آئیاں اللہ سب نو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما، مدینہ منورہ دیاں زیارتاں نصیب فرما، مولانا محمد عثمان ڈوگر صاحب دے آواز اندر انداز اندر اللہ مزید نکھار پیدا فرما، مولانا محمد مشتاق ڈوگر صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما، مولانا محمد ارشد ڈوگر صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما، جتنے معزز علماء کرام آئے نے قاری کلیم اللہ صاحب دیگر دوست احباب اللہ سب دانا قبول فرما، بھائی ابو سفیان دی والدہ محترمہ نو مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرما، الہ العالمین جو منگیا عطا فرما، جو نہیں منگیا ساڑے واسطے بہترے اللہ تو جاننے بن منگے عطا فرما، جتنے میرے دوست احباب اردہ گرد تو آئے نے اللہ قدم قدم تے سب دی حفاظت فرما، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ وذریاتہ اجمعین۔